کاشف، بھرپور تاڑی نال سٹیج تے تشریف لے آسن جناب کاشف تنویر کاشف صاحب۔ بسم اللہ جناب۔ اس خوبصورت محفل دے وچ میری پہلی واری حاضری۔ جناب دی محبت، سرکار دا حکم اور تہاڈی محبت، ملکن صاحب دی محبت، تبسم صاحب دی محبت، پچھلے آئے، بڑی خوشی ہوئی سب توں پہلے کہ تہانوں دیکھ کے، کیونکہ پروگرام دے وچ تہاڈا کلام وی سنی دا اور تہاڈے نال ملاقات وی ہوندی ہے۔ اج دل پھل دی طرح کھڑ گیا تہانوں مل۔ روکی بیٹھا، روکی بیٹھا کنے ای ہڑھ سینے وچ۔ روکی بیٹھا کنے ای ہڑھ سینے وچ، اتھرو جھاتاں مارن یار پسینے وچ۔ تے میری روح دی منزل بس محرم ہے۔ میری روح دی منزل بس محرم ہے، ساجے مکن میرے اس مہینے وچ۔ تے ہور کسے فیر دیس وچ کاشف لبھنا نہیں۔ ہور کسے فیر دیس وچ کاشف رہنا نہیں، رہنا نہیں۔ رب بلایا جے اک وار مدینے وچ، رب بلایا جے اک وار مدینے وچ، ہور کسے فیر دیس وچ کاشف رہنا نہیں۔ کیونکہ ساری دنیا ویکھ لئی ہے۔ ہور کسے فیر دیس وچ کاشف رہنا نہیں، رب بلایا جے اک وار مدینے وچ، روکی بیٹھا کنے ای ہڑھ سینے وچ۔ اج دی اس محفل دی نذر اک ہور میری غزل، فخر بھائی دی نذر، بلکہ سارے سنن والیاں دی نذر، اتھے موجود سامعین دی نذر کہ مینوں سوچاں دی سولی توں لہاویں ہا بھلا ہووی۔ مینوں سوچاں دی سولی توں لہاویں ہا بھلا ہووی، تے پل پل روندے نیناں نوں رہاویں ہا بھلا ہووی۔ تے سنگت دے معاملے اندر میں بھل کے وی نہیں بھل کیتی، جے ہو گئی اے تاں اس بھل نوں بھلاویں ہا بھلا ہووی۔ جے ہو گئی اے تاں اس بھل نوں بھلاویں ہا بھلا ہووی۔ میری بچپن توں حسرت ہے، سنگت دے معاملے اندر میں بھل کے وی نہیں بھل کیتی، جے ہو گئی اے تاں اس بھل نوں بھلاویں ہا بھلا ہووی۔ میری بچپن توں حسرت ہے کہ تن آکھن میرا لوکی، میری بچپن توں حسرت ہے کہ تن آکھن میرا لوکی، میری آساں دی دنیا وی وساویں ہا بھلا ہووی۔ تے مکانی ویس کے توڑی ہجر تیرے دا پائی رکھساں۔ مکانی ویس کے توڑی ہجر تیرے دا پائی رکھساں، توں آپ آ کے ایہہ کھوڑی چا چواویں ہا بھلا ہووی۔ مینوں سوچاں دی سولی توں لہاویں ہا بھلا ہووی۔ زمانے نال کاشف وی مسیحا تینوں منیا اے۔ زمانے نال کاشف وی مسیحا تینوں منیا اے، میری موئیاں ایہہ سدھراں چا جیواویں ہا بھلا ہووی۔ مینوں سوچاں دی